بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ تسیں دیکھ رہے او پینڈو ولاگ تے شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیا کرو۔ نالے بیل آئیکن دبا لیا کرو تاکہ تہانوں ساڈے آن والی ویڈیو ٹائم دے ٹائم ملدی رہے، تہانوں پتہ چل جائے کہ اج ایہناں دی نویں ویڈیو آ گئی آ۔ تے ہن آپاں شروع کردے آں اج دی ویڈیو۔ اج اسیں جا رہے آں صبح صبح مربے۔ اج فیر اسیں گھروں لیٹ ای نکلے۔ زاہد صاحب ہن روز ای لیٹ کر دیندے آ، کہندے ناشتہ کر کے جانا، اوداں نئیں جانا، میرے کول بھکھے ڈھڈ کم نئیں کر ہوندا۔ تے ہن آپاں چلدے آں، جا کے اج دے کم شم کردے آں تے نالے تہانوں دکھانے آں کہ کی اج کل اسیں اج کم کم کرنے آں۔ باقی فیر دیکھدے آں، نال دی نال تہانوں وی دکھاندے رہواں گے۔ ہاں جی، ہن تہانوں وکھانے آں سنڈی دے کنٹرول واسطے ہوندی پئی اے سپرے۔ پٹھیاں تے سنڈی بہت آ گئی آ تے اوہنوں کنٹرول کرنے واسطے کردے پئے آ سپرے۔ تے ہن میں تہانوں نیڑے ہو کے دکھانا سپرے ہوندی۔ ایہہ ہو رہی آ جی پٹھیاں نوں سپرے۔ تے میں نیڑے اس کر کے نئیں جا رہیا کہ ہوا دا رخ میرے ول آ تے جیہڑی اوہ زہر آ اڈ کے میرے تے پئے گی، اس کر کے میں دور تھوڑا جیہا کھڑا۔ ایہہ بھائی کر رہیا سنڈی نوں، پٹھیاں نوں جیہڑی سنڈی آئی آ اوہنوں کنٹرول کرنے واسطے سپرے کری جا رہی۔ تے جیہڑے پٹھیاں نوں سپرے کر دئی دی، اوہنوں فیر کچھ دن جیہڑے نا، 3-4 دن، 5 دن، اوہ فیر جانوراں نوں نئیں پائی دے۔ اکو دفعہ نال کنٹرول ہو جو؟ اکو دفعہ نال کنٹرول ہو جو؟ ہاں۔ آہ جیہڑی مشین آ بھائی کر رہیا، ایہہ ہیگی چارجنگ والی۔ ایہہ سپرے والیاں مشیناں دیاں وی دو تن قسماں۔ اک ایہہ چارجنگ والی اے، اک دے پچھے پٹرول والا انجن لگیا ہوندا، جنریٹر آ، اوہدے نال اوہدا فوارہ وی زیادہ ہوندا، اوہدی سپیڈ وی زیادہ ہوندی، اوہ استعمال کردے آ جیہڑے زیادہ جگہ نوں کرنے واسطے۔ اک ہوندی ہتھ والی، جداں آپاں نلکا پرانا تسیں دیکھیا ہونا ہتھ والا، اوہنوں چلائی دا سی، اوہدے طرح مشین چلائی دی۔ میں حالانکہ دور کھڑا، فیر وی ایہدی سمیل ہالے تک میرے تک آ رہی اے، ایہدی بو۔ کم ہوندا تے تھوڑا جیہا خطرناک اے، لیکن ایہدے نال ایہہ اے کہ پٹھے بچ جاندے۔ چلو جی، بھائی کر لئے سپرے تے آپاں ہن چلدے آں اگے۔ تہانوں جی کیڑا دکھانا، آہ بیٹھا۔ ایہہ تسیں اکثر کتاباں کاپیاں تے بنیا ہویا دیکھیا ہونا۔ ایہنوں انگلش چ کہندے آ لیڈی بگ، اسیں کہندے آں کسان دوست کیڑا۔ ایہہ فصل نوں تاں کوئی نقصان نئیں دیندا، لیکن جیہڑیاں سنڈیاں وغیرہ ہوندیاں نا فصل تے، ایہہ اوہناں نوں کھاندا۔ ایہہ پھردا پیا۔ ایہہ ہن مینوں دیکھ کے نا اک جگہ تے رک گیا۔ میں ہن تہانوں ایہہ نزدیک کر کے ایہدی خوبصورتی دکھانا۔ اوئے ٹک جا اوئے، کتھے گیا؟ آ گیا۔ آہ دیکھو، ماشاءاللہ، ایہدے دو رنگ ہوندے آ، پیلا وا اک، ایہدا لال رنگ وی ہوندا۔ تے ہن جے میں ایہنوں چھیڑیا، ایہنے اڈ جانا۔ ایہنوں ہن میں ہتھ تے بٹھانا، دیکھیو ایہنے اڈ جانا۔ آہ دیکھو، آہ ہیگا ایہدا دوسرا رنگ۔ آہ دیکھو، ایدھرلا جیہڑا سی ایہہ پیلا سی، تے آہ دوسرا جیہڑا آ ایہہ ہیگا لال رنگ دا۔ ایہہ جی، ایہناں نوں کہندے آ لیڈی بگ۔ ایہہ ہن ہتھ تے وی بٹھا لئیے، ایہناں نے کیہڑا کچھ کہنا۔ ایہنوں ہتھ تے بٹھاواں گے، ایہنے اڈ جانا۔ زاہد، دوناں نوں ہتھ تے بٹھا۔ اڈن لگا اک۔ آہ دیکھو، ہن ایہنے اڈ جانا۔ چل بئی، اڈ جا۔ ایہہ انگلی تے جا کے اڈے گا۔ چھیڑیا اڈدے آ۔ نئیں، ایتھوں اڈ جانا نا، چھڈ دے توں، چھڈ دے، دیکھیں اڈدے۔ آہ دیکھیا، ہو گیا، اوہ اڈ گیا۔ آہ دوسرا ہن ایہہ وی اڈے گا۔ بھل گیا، بھل گیا، بھل گیا۔ تہانوں دکھانے اسیں، سنڈی کھا رہی آ پتا، تے تسیں ایہدی سپیڈ دیکھو کھانے دی۔ منٹ کو لاندی آ پتا کھانے نوں۔ چل بئی کھا لا ہن، ہن تھک گئی آ، تینوں پتہ لگ گیا۔ ایہہ جی سنڈی کھا رہی آ ہن پتا۔ آہ ایہدا ہتھ، ایس سائیڈ تے ایہدا منہ آ، دیکھو تسیں کنی سپیڈ نال کھان لگی ہوئی آ۔ زبیر، ہلا نا۔ ہوا نئیں ہلدا۔ ایہہ دیکھو جی، ایہہ لگی ہوئی آ پتا کھان۔ تے تسیں ایہدی سپیڈ توں اندازہ لا لو کہ سارے دن چ کنا کھا جاندی ہونی آ۔ ایہہ لگی ہوئی فل سپیڈ نال کھان۔ ایہہ دیکھو، ایہہ سائیڈ تے ایہدا مونہہ آ تے ایہہ پچھلی سائیڈ توں نال دی نال کھا کے تے کڈھی وی جاندی آ گندی بچی۔ ایہہ دیکھ سکدے او تسیں کنا پتا کھا گئی آ۔ ساڈے بیٹھیاں بیٹھیاں دو پتے کھا گئی آ۔ اسیں کہیا جی تہانوں وی ایہدا نظارہ کرائیے کہ سونڈی کنا نقصان کردی ساڈا۔ زاہد صاحب نوں دیکھ کے غصہ چڑھ گیا تے سونڈی قتل کر دتی وچاری۔ آہ لو جی، ایہدی لاش بنا تی ہن۔ چل بس کر گندیا جیہا۔ جی آہ رکھے سی اسیں مونگرے بی واسطے، تے اج اسیں ایہناں نوں توڑ کے لے کے چلے آں۔ تسیں دیکھو جڈا زبیر آ اوڈا ای مونگرا۔ بی ایہناں دا پک گیا ہویا تے ایہناں دے وچوں ہن کڈھاں گے بی، تے اگلی دفعہ ایہناں نوں فیر بیجاں گے انشاءاللہ۔ چا کے اک لے چلنے، گھرے جا کے توڑ کے رکھ لاں گے۔ چلو جی فیر چلو، پورا اسیں بوٹا ای چک لیا۔ ایہنوں گھر لجا کے تے آپ ای توڑ کے ایہدے چوں بی کڈھ لواں گے، باقی دا جیہڑا اوہ فیر لے جاں گے۔ چلو جی، آ گیا بوٹا مونگریاں دا پورا ای۔ مونگرے تسیں دیکھ سکدے ودھ ودھ کے کملے ہو گئے۔ ایہہ جی زاہد صاحب پٹھیاں دی آخری پنڈ چک کے۔ ساڈے ہمسایاں نے وی اپنی ریڑھی فل کر لئی اگلیاں نے۔ آہ کھڑی آ ساڈی ریڑھی تے ایدھر ہلے آہ ویہلی کھڑی آ تے آہ کول پئیاں سپرے دیاں شیشیاں جیہڑیاں تسیں اگے میں تہانوں سپرے کردے دکھایا۔ آ گئی جی پنڈ تے ریڑھی ساڈی ہو گئی تیار۔ ہن تہانوں دکھاواں جیہڑی سپرے بھائی کردا پیا سی، آہ پئی آ سپرے تے اک دوسری شیشی پئی آ ایہہ۔ ایہدے وچ دوائی دا حساب ہوندا، جنی 1 کلے نوں یعنی 1 ایکڑ نوں پانی آ۔ ایہہ تاں مک گئی آ، ایہنوں رہن دے۔ ایہہ دوائی دا حساب ہوندا کہ 1 کلے نوں کنی پانی آ، اونی دوائی پا کے تے باقی دا وچ پا لئی دا پانی ٹینکی دے، تے ٹینکی بھر لئی دی آ۔ تے ٹینکیاں دا حساب ای ہوندا ایہدا کہ 1 کلے نوں اینیاں ٹینکیاں لانیاں، اک دہاڑے نوں اینیاں ٹینکیاں لانیاں۔ تے ساڈا ہن کم ہو گیا ختم، ٹرن لگے آں اسیں گھر۔ زاہد صاحب ہو گئے تیار۔ لو جی، کم کم ہو گئے ختم تے ریڑھی تے بیٹھ گئے اسیں، جا رہے آں گھر۔ زبیر صاحب اج تھک کے، بھکھ لگی؟ وچ وڑیا کھڑا ڈھڈ۔ کہندا ڈھڈ وچ وڑیا کھڑا، بھکھ لگی ہوئی آ۔ روٹی نئیں کھا کے آیا سی؟ نئیں، گل کے آیا۔ ادھی روٹی کی کہندی آ بندے نوں؟ ادھی روٹی کھا کے آیا جی، کہندا سی ادھی روٹی نال کچھ نئیں بنیا میرا۔ زاہد، توں کنیاں کھا کے آیا؟ اللہ دا فضل و کرم آ، ڈھائی روٹیاں کھا لئی دیاں۔ اک ٹائم دیاں؟ ہاں، نئیں، تن کھائی دیاں، اوویں صبح ٹائم تھوڑیاں کھا لیندیاں۔ صبح ٹائم کہندا میں تھوڑا جیہا نا گھر آلیاں نوں آسرا دے دینا، میں ڈھائی روٹیاں کھا کے آنا، ویسے میں اک ٹائم دیاں کہندا تن چار کھا جانا۔ میری شکلوں نئیں دیکھدا ادھی روٹی کھان والا۔ جے مرچاں دی چٹنی بنی ہووے۔ فیر تاں چار پکیاں نا لوہے توڑ۔ کہندا جی روٹی چوپڑی ہووے دیسی گھیو نال تے لال مرچاں یا دھنیے دی یا پودینے دی چٹنی بنائی ہووے تے میں پنج چھ روٹیاں کھا جانا۔ ایہدی شکل دیکھ کے لگدا۔ استاد جی، پنج چھ دی گل نئیں کیتی، میں چونہہ دی گل کیتی اے۔ کہندا چار تاں کتے نئیں گئیاں تے جے آسرا کر جان تے میں پنج چھ وی کھا جانا۔ زبیر، توں کنیاں کھانا؟ لسی ہووے نال روٹی دے، اچھا، تے نال ہووے دہی، تے مساں ای تن لنگھدیاں۔ اپنی ایڈی کوئی خوراک نئیں ہیگی۔ ہجے تیری خوراک نئیں ہیگی۔ چلو جی، جدوں بہتا کم کیتا ہووے اودوں کنیاں روٹیاں کھا جانا؟ جدوں نا بھئی کہی دا کم کیتا ہووے، مطلب کھالا کھولا کڈھیا ہووے یا بنے گھڑے ہون۔ ہاں ہاں۔ تے ماشاءاللہ 4.5، 4، 4.5 آپاں کتے نئیں جاندے۔ ماشاءاللہ، کیا بات اے۔ زاہد صاحب، تسیں؟ استاد جی، ساڈا 3، 3.5 توں ودھ نا نئیں کم کتے منیا کہ مرچاں والی روٹی ہووے، فیر تاں منیا چار کھا جاندا بندہ۔ تے جے بہتی بھکھ لگی ہووے، کم کم کیتا ہووے؟ کم کم ای ہوئی، چار ای ہوندیاں بہتی تاں۔ بابا۔ او چپ کر جا۔ چل چل، بھجا بھجا۔ آہ ویکھو جی، ایداں وچھا بھجنا چاہیدا، کدی ساڈے وچھے نوں توفیق ہوؤگی، ایداں بھجوگا۔ او گیا جٹ فیر۔ آئی شرم آئی تھوڑی جیہی، آئی شرم اوہنوں۔ او کھا لا شرم اوئے۔ نا، ساڈے کول نیڑے تے لنگھدی۔ اسیں پہنچ چلے آں جی پنڈ دے نیڑے تے زبیر صاحب نوں دکھ گیا ایتھے کبوتر۔ تے ریڑھی توں چھال مار کے تھلے چلا گیا، اوہ پھردا۔ پھڑ لیا کبوتر؟ اوہ اگے بھائی کھڑا نہیں تاں میں وٹا مار کے سٹ ایڈا توں نشانے باز، وٹا مار کے سٹ لینا توں۔ اگے بھائی پٹھے وڈھی جاندے نا، اوہدے جا کے پڑپڑی چ وجے۔ زاہد، ایہنوں تور لاں کہ سوں جائیے؟ ایتھے نیند آن لگ گئی سانوں ہن۔ سوں جاؤ، سویرے جا کے کھا لؤ۔ چلو جی، اسیں سون لگے آں۔ بچہ جدوں گھر پہنچ گیا، فیر اسیں اٹھ جاواں گے۔ اک تھک کے اسیں ریڑھی تے پے گئے آں لمے تے وچھا نہیں ساڈا تردا پیا۔ تے ہن اونی دیر اسیں ایتھے ہی آرام کردے آں، کیونکہ اوداں وی بیٹھ کے جانا ہی آ، تھک ہی جانا۔ لمے پے کے جاندے آں سکون دے نال۔ ہجے 10 منٹ لگ جانے آ۔ پنڈ دے بالکل نزدیک آ گئے، میں تہانوں دکھانا۔ پنڈ the back side آ، آہ کڑیاں والا سکول آ تے آہ ہیگا کاراں، گڈیاں تے ٹریکٹر وغیرہ دھونے واسطے بنیا ہویا کار سروس سٹیشن۔ تے پنڈ بالکل نزدیک آ گیا تے اسیں ہن پئے آں ریڑھی تے لمے۔ سر چ جوواں ہونیاں ہن۔ پا دے، پا دے جوواں، مینوں وی پا دے۔ جوواں کنا کو کھا لین گیاں؟ نہیں، واہوا پا لیاں ہونیاں توں۔ اوہناں نے کتھوں کھانا، اپنے سراں چ ہی کھانا۔ پنڈ پہنچ آئے آں۔ آہ آ گیا لڑکیاں والا سکول، یعنی کڑیاں والا سکول۔ آہ دیکھو، گیٹ کھلا ہویا وا، کتے اندروں کوئی آ کے سانوں کٹن ہی نہ لگ جے۔ ایتھوں شروع ہو گیا پنڈ۔ آہ ہیگا جی ساڈا سوہنا پنڈ۔ ایدھروں وی سوہنا ہی آ، ایدھروں وی سوہنا ہی آ۔ آہ جا رہیا جی بھائی کپڑے والا، ایہنے جا کے ہنے پنڈ نوں وخت پا دینا۔ کپڑے والا ڈیپو آ گیا تے اوہ آ گیا تے اوہ آ گیا۔ آہ بیٹھیاں مجھاں سکون کر رہیاں چھاویں۔ ایدھر مٹی دے ڈھیر تے ڈھیر لگے ہوئے آ۔ سائیکل تے ظلم ہو رہیا، اتے آپ وی چڑھ کے بیٹھا تے دو تن بورے وی لدے ہوئے آ۔ لو جی، ایکسیڈنٹ ہویا پیا۔ جمپ لگیا تے ریڑھی چکی گئی اوپر۔ چلو چلو، صحیح کرو۔ پیٹی ہے نہیں تے ٹرنک لے۔ کرو کرو، شاباش، ہو چلی صحیح۔ او زندہ باد، اج تے زاہد نے سارا زور لاتا جنا کو ہیگا سی۔ لو جی، سارا سامان ساڈا تباہ برباد ہو گیا۔ جانی نقصان بچ گیا، مال وی بچ گیا، پر تباہ تبوہ ہو گیا۔ آہ سواریاں تھلے گر گُر گئیاں۔ چلو جی، ہن گڈی دوبارہ لوڈ کردے آں۔ جا کے ویڈیو بنا لیا، تماشا دیکھن ڈیا۔ ایہنوں ویڈیو دی لگی رہندی، جا کے میں بڈھے نوں دسدا وی ایہنوں، ایہناں کول موبائل لؤ۔ اسیں ہن جی اپنی ریڑھی روڑی سیٹ کر لئیے تے دوبارہ گل کردے آں تہاڈے نال۔ مستری صاحب ریڑھی دی ریپیئرنگ کرن لگے آ۔ کھڑی کھڑی یار، ایدھر کری۔ آہ رسی۔ اج پنڈ دے ادھ وچالے آ گیا، الٹی آ تے بےعزتی تے رج کے ہوئی قسم۔ آہ رسی ٹٹ گئی، ساڈا کوئی قصور نہیں سی۔ رسی ٹٹ کے تے وچھا تھلوں باہر نکل گیا تے ریڑھی اتے چکی گئی۔ ہن جی ہو رہی ہے ریڑھی دی ریپیئرنگ۔ سین تیار ہویا۔ جیہڑا لنگھدا اپنا تماشا دیکھ کے جاندا، ہور کی۔ ریڑھی الٹی کھڑی آ تے ویڈیو نوں لگے کھڑے آ۔ بوٹے دا پٹا نہ دھرا دئیے۔ اک مرغا لوایا اوہنے، ہن بوٹے دے پٹے دا لال کر۔ جیہڑا سامان رہندا اوہ وی ہن اسیں چک کے سٹ دئیے اتے۔ بانڈ رنج کاندا جا کے ویڈیو وچ ہو گیا۔ کیا بات آ جوان دی۔ زبیر، ہن توں کلا پنڈا چکن لگ گیا، ہن میں گھر جا کے گل کردا، تیرا ویاہ کریے۔ ہیں زبیر؟ میں اج جا کے کہنا، میں کہنا، تائی ایہدا ویاہ کرو، کلا پنڈ چک لیندا ہن۔ چھیتی کر۔ چلو جی، ریڑھی ساڈی دوبارہ ہو گئی تیار تے اسیں ہن جاندے آں گھر، گھر جا کے تہانوں دسدے آں فیر۔ پہنچ گئے جی ہن گھر تے جا کے کردے آں اپنے باقی دے کم شم تے ویڈیو دا کردے آں اسیں ایتھے اینڈ۔ انشاءاللہ تہانوں ملاں گے اسیں اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا خیال رکھیو، خوش رہیو، ہسدے وسدے رہیو تے اپنے ہمسایاں دا، گوانڈھیاں دا وی بہتا بہتا خیال رکھیو۔ تے اگلی ویڈیو تک تسیں سانوں دیکھدے رہیو، پینڈو ولاگ دیکھدے رہیو تے انشاءاللہ اسیں تہاڈے واسطے ایداں ہی روز نویں توں نویں ویڈیو لے کے آندے رہواں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔